تے پھر کوئی تین جہاں نظری آوے تے ویکھاں کوئی تین جہاں نظری آوے یوں تو عیسیٰ بھی ہیں، موسیٰ بھی ہیں، یوسف بھی ہیں، پر کوئی تین جہاں نظری آوے تے ویکھاں کوئی تین جہاں کل کہہ کے توحید اپنی دا او جدے منہ اعلان کراوے تے کون کرے وڈیائی اس دی او رب جس دی شان ودھاوے تے کیو شہر ہوے گا آخر رب جس دیاں قسماں کھاوے تے کیو حسن ہوے گا اعظم رب جس دے ناز اٹھا کیو شہر ہوے گا آخر رب جس دیاں قسماں کھاوے تے کیو حسن ہوے گا رب جس دے ناز اٹھاوے ہما قرآن در شان محمد ہما قرآن در شان محمد تمامی انبیاء و اولیاء نمک خوردند از خان محمد تے پھر کوئی تین جہاں نظری آوے تے ویکھاں کوئی تین جہاں نظری کوئی تین جہاں رب آنکھیاں میرے محبوبہ میں تیرے سو سو ناز اٹھانا لوگ میریاں قسماں کھاندے نے پر میں تیری کھانا پھر کوئی تین جہاں نظری آوے تے ویکھاں کوئی تین جہاں نظری آوے تے ویکھاں سب تو پہلو حضور دا نور بنیا لفظ سی جد فرمایا گیا رکھ کے عالم الغیب دے کول برساں محبوب سکھایا پڑھایا گیا ایہو نور رکھا دے وچ متھے سارے ملکاں نوں اگے چکایا گیا ابریز آخد غیب نہیں جدے کولے سب کچھ بنایا گیا کوئی تین جہاں نظری آوے جی اگر سارے کہہ لو تو میرا خیال ہے بڑا اچھا لگے گا کوئی تین جہاں نظری آوے تے ویکھاں کوئی تین جہاں حلیمہ گود میں لے کر حضور سے بولی
سونیا کوئی تے جیا نظری آوے تے ویکھاں ماں زاغ کا کجلا نین بھرے وہ شمس کا بٹنا مکھ پہ ملے کوئی تے جیا نظری آوے تے ویکھاں سبحان اللہ او کوئی مثل نہیں ڈھول دی او کوئی مثل نہیں ڈھولن دی ڈھولن دی کوئی مثل نہیں ڈھولن دی بس کر سبحان اللہ جناب سبحان اللہ بس کر میرے علی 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 بس کر او چپ کر میرے علی ایتھے جان یوں بولن دی اس صورت نوں میں جان آکھاں اس صورت نوں اس نوں نہیں گیا اس صورت نوں میں جان آکھاں کہ جان جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں بس کر میرے علی ایتھے جان یوں بولن دی کوئی تے جیا نظری آوے تے ویکھاں کوئی تے جیا دل نوں پاوے تے ویکھاں کوئی دوسرا دل نوں پاوے تے ویکھاں کوئی سورج نالے سڑیاں کھجوراں اگاوے تے ویکھاں سبحان اللہ سڑیاں کھجوراں